ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ۔ جی انشاءاللہ آئندہ جمعے نو بھی بعد از نماز جمعہ اسے بارگاہ ذکر پاک ہے، تمام احباب تشریف لے آؤ گے۔ شام ہو گئی، دن لاہنا لے۔ گزشتہ سال بھی اج دی مجلس پاک تاخیر دی وجہ تو میں عالیہ دے دکھ نہ پڑھ سکیا۔ چاچا جی اج بھی بادشاہ بالکل دن لاہن دے قریبے پردے چ مخدومہ دا جنازہ ہے۔ اللہ اکبر۔ حکیم جی بادشاہ جی قبلہ پورے سال دیاں تمام مجالس ساڈا گھر اللہ میرے عزیز محترم میرے سردار زادے جناب سید نجم شرازی صاحب دی مزید بخت تاثیر اضافہ فرماون، زندگی دراز ہوئے، دشمن دے شر تو محفوظ، کمال مجلس تلاوت کر گئے۔ ہاں انشاءاللہ 21 مارچ تن چک دی گرمدہ خانہ دے علاوہ میں حقیر بھی 3 ساڑھے 3 بجے اپنی نماز پڑھنی ہے۔ 12 مارچ بھی روز حاضر ہیں، گھر دی بات ہے۔ پورے سال دیاں چاچا جی مجلساں شام علی بہن آندی ہے بھرا دی مکان چلن۔ میرا وطن، میرا ضلع، میرا گھر، میرا علاقہ، اج ہے پردے جنازہ شام علی بہن دا۔ تے اج کربلا چوں محمد تے علی اکبر نو لے کے حسین آئے، حسین جو میں بہن دے جنازے تے مکان گھلا ہو۔ وہ جی بسم اللہ کرا۔ حائد آجر میری مخدومہ کول ہے، بغیر کسے انتظار دے ماتمیاں وستے ماتم دا وقت بچا کے اصول دی نماز اذان تو پہلے مکان ہستے جتھے دفنن وہ میری سین دی اپنی جاگیر ہے۔ 22 دفعہ تو میں بہن برادہ زوارا اس ویلے جنازے تے میرے کول وطن والے واسطے دے تو بڑی دعا کوئی نہیں۔ میرا اللہ انہاں رومن والیاں کھانوں موت تو پہلے شام دی زواری کرا، شام دی مسافرہ دا صدقہ، شام دے ویلے دا صدقہ۔ رزق میرا مالک اتنا دے میں جدا شام جامن تکلے نہ ہوئے، یا ماں نال ہوئے، یا بہن ہوئے، یا دھی ہوئے۔ تے وقت شریف اس بازار چو گزرن جتھو سجاد علی دیاں دھیاں نال گزرن۔ واہ بھائی واہ، آفرین مرحبا اجرکم اللہ۔ میری مخدومہ راضی ہوئے، واہ دعا ہوئے سجدان دی تے میں سطر شروع کرنا۔ زین بیہ بی بی پاک مخدومہ دی جاگیر دا نام ہے زین بیہ، 14.5 کلومیٹر دمشق دے باہر۔ اے بی بی دی ذاتی مرشد ملکیت ہے، غیرت دے پروردگار دی تھی، کسے پرائے دی جاگیر اچ قبر نہ ہی لیندی۔ آج دی مجلس تھوڑے وقت جتنا پڑھنے جاگیر لئی کی میں بات اتھے آ کے سام کی میں پئی۔ میں صدقے ہو جاواں، ظاہری بڑا چھوٹا جی آسان نے، ظاہراً تھوڑی جی زندگی، مدینہ شہر، 5 تن پاک دی محفل، یعنی رسول علی بادشاہ حسنین تے پاک سیدہ، نانے بابے تے 2 بھراواں دے ہوندے ہیں، ماں دے کانڈ دے اولے چھوٹی جی فاتح شام۔ بھلے ہو جاون وطن والے، مکان مرشد اتنی ہو سی جتنی شام دی تھکی نو منظور ہے۔ جنازے تے ہائے دستی ہے جو جنازے نال رومن والے دا کتنا تعلق ہے۔ مدد کرو، دو آنسو میرے آمن، میں تھوڑا سلام کراں۔ رئیس عرب حضرت جعفر تیار سید التجار دروازے تے دستک کی تھی۔ علی امیر المومنین در تے آکے دروازہ کھولے، ویر دا لباس ویک کیا دن جعفر ویر انج لگ دے تساں کسے سفر جانے۔ سلام کر کیا دن جی علی ویر میں منجنے شام۔ جس شام تے ہائے کی تھی اس چوتھے امام دی خون رومن والے دی سنت ادا کی تھی۔ کاظمی صاحب بابا جی حکیم جی پورے 35 سال کربلا دے بعد 35 سال جدنا کوئی نام شام دا چاوے آ توڑے شام کھا گئی آئی سجاد اٹھ کے رو کے آدھیاں نہائے شام۔ اور البکاء للحسین کتاب ہائے کر کے رومنا 6ویں امام دی سنت ہے۔ میں نہیں انتظار کیتا ایک سطر نہیں آکھی
ڈائریکٹ مسائب اس واسطے شروع کیتا ہے جو میں سطر سناواں یا علی میں شام منجنے جو میں تساں ہائے کیتی نا لفظ شام آیا شیرازی بادشاہ علی بادشاہ رو پے علی امیر المومنین دی آنکھ ہنج معمولی گل نہیں جعفر تیار فرمایا یا علی میں تو روان نہیں آیا میں تے صرف پوچھنا ہے میں شام پہ آوے نا تے کسے نو شام دی کوئی شے ضرورت پہلے نالو چوکھا رو کے علی آدن شام دی کوئی شے پوچھنا ہے تو او دے کولو پوچھ جائیں شام وجنا ہے واہ میری قوم دے غیرت من جوان غیرت والے روندن میں بسم اللہ کرا شام دی کوئی شے پوچھنی آئی تو جاؤ دے کولو پوچھ جے شام وجنا یا علی اس حویلی چوں شام کون ویسی اگے تو ڈیر رو کے نبیاں دا مشکل کشا فرمیندن راز پوچھنا نہیں میری امامت دا واسطہ تے جے کوئی شے شام دی پوچھنی ہے تو جڑی ماں دی کنڈ دے ہو لے میری پردادار دی توڑی ہومن علی نو بیٹھی ہے وانج پوچھا جے کوئی شے شام دی منگے تا مسلح دے کول آئے اے سطر توڑے معیار تے پوری اتر سی تے سارے شامل ہو جاسو سر جھکا حضرت جعفر تیار پہ فرمیندن شرما لی تھی میں توڑے جی دھی دے سامنے کدی شام دا نا نہ چاہیا حکم توڑے بابے دیتا ہے میں پوچھنا ہے کوئی شے شام دی ضرورت ہے چھوٹے سن دی ملکہ عظمت زندگی پہلی دفعہ ماں دی کنڈ پچھو چاچے نال بولے تے ہولے ہولے پہ آدھن چاچا جی پوچھیا نے تو دو چیزاں دی لوڑے فرمایا 17 ملکانچ میری جاگیرے مانگ ساری لکھ دے ماں چاچا جاگیراں پترن نصیب ہونی یہ دھیت احسان کرو تا ایک تا دمشق تو 60,000 دینار دی 9 میل باروں جاگیر لے کے تے میرے نا کرائی ہوئے سارے دن نے جائیں ہائے دی خیرات نا پنی ہوئے 9 میل باروں 60,000 دینار دی جاگیر میرے نا کرائی ہوئے ہے تے دوجہ دمشق جو ایک ایسی کنیز لے ہوئے ہے جنہوں گلیاں تے موڑاں دا پتا ہوئے جیڑی جان دی ہوئے ماحول کیسے بازار کی ہو جائے گلیاں واہ واہ مرحبا بھائی مرحبا بھائی مرحبا بھائی اجرکم اللہ بار بار سیدزادہ در سرد پرسا حسرت علی دی دھی دی اے سرد پرسا سنت علی اصغر دی ماں دی سائی کٹو تے 2 جملے پڑھا ٹر گئے رہی سے عرب شام بندے آدھن تیزی تے مسائب دا جوڑ کوئی نہیں آؤ تیزی نال پورا مسائب سنا ماں شام آکے جتنا مال تجارت آئی مرشد حکیم جی سارا جلدی نال فروخت کیتا نفع نقصان ویکھے بغیر دولت جمع کیتی ایک نوکر پوچھے مالک اس دفعہ اتنی تیزی نال فروخت کیوں فرمایا میں پیسے تاں ہی کٹھے کیتے میرے کلو کہیں کچھ منگیا ہے بچے ایک جگہ آرام نال میرا بیٹا بیٹھ جا میرے کولو کسے کچھ منگیا ہے قبلہ جان میں نے ویکھنا میں تیسری دفعہ پیادا میرے کولو کسے کچھ منگیا ہے تے پھر ہولے ہولے آدھن جس میرے تو منگیا ہے نا اس کدے کسے تو کچھ نہیں منگیا میں جاگیر لے کے ایک دھی دے نا کرامنی ہے 60,000 نہیں 60 لاکھ دینار خرچ ہوئے میں دی دی حسرت پوری کرساں جاؤ 9 میل باہر جاگیر تلاش کرو نوکریں چو ایک نوکر دوڑ دایا مالک سلام 9 میل باہر جاگیر یہودی مالک ہے قیمت زیادہ زیادہ 30,000 دینار ہو سی اس 50,000 دینار منگیا ہے نوکر نو حکم نہ دن جلدی کر دوڑ کے جا انہوں آکھ میں 60,000 دینار دے ساں مولا اس 50 منگیا ہے تے 60 کیوں دیں دے ہو فرمایا 10,000 اضافی دینا انہوں آکھ ایک مہربانی کرے جتھے میں ہاں ایتھے ٹوراوے اس جاگیر دا سودا میں بازار چ نہیں کرنا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر بابا جی تساں تو علاوہ مرشد اگلیاں 2 سطروں دے بعد میں پورے مجمع لفظاں سید کیڑی کیڑی جاتے بیٹھے ایک ادب دی بھری ہوئی سطر میں حکیم جی بلوال دے حوالے کرن لگا جس انہوں منہ منگی تو قیمت زیادہ مل رہی آئی وہ بھائی جان دوڑ دا آیا سرکار فرمایا تھو گن 60,000 تے جاگیر لکھ اللہ درجات بلند کرے ناصر عباس شہید دی مجلس آئی ملتان تے او اپنی پچھائی پھوڑی تے سامنے ممبر دے ازاداران دے وچ باندے ہیں میں ای لفظ آکھیا 60,000 دینار اٹھ کھلو تو نہ کہ علی رضا آج دے بعد وضاحت کیتی کرو مطلب بچے سمجھن بھی 60,000 روپین یا 60,000 سکن اے 60,000 تولے سونا
ہن تک کمپیوٹر دا کیلکولیٹر دا دور ہے. یہ جوان جدہ گھر ونجن تا حساب کرن ایک قبر واسطے کتنی مہنگی جاگیر لئی اکبر دی ماں. الاجل یا منتقم. وقت ہی مسائب پڑھن دائی تے پڑھن میں مسائب لگا. مک گئی تمہید آ گیا بالکل قریب نتیجے دے. 60,000 دینار گن جاگیر لکھ ان مالک لکھن لگ پیا. رقبہ اتنے قیمت اتنی ہے. منتقل کہندے نہ ہو سی. قلم روک کے پوچھے اے لفظ آئی جتھے میں آکھیا میں سید تلاش کرنے جنہوں میں جاندہ ہی نہ تو علاوہ سید زادے کتھے بیٹھے نا کہندے لکھنی ہے. سرکار فرمایا کاغذ بھی میرے حوالے کر قلم بھی میرے حوالے کر. جتھے مالک دا نا لکھنے جگہ خالی چھڑ دے. میری غیرت برداشت نہیں کر دی ایدی مالک دا کوئی غیر نہ لکھے. مرحبا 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 بھائی مرحبا. سلام ہے بلوال. سیدادہ ہونا عمر کرو تے میں دکھان دا نتیجہ پڑھا. میں اپنے حصے دا وقت تقسیم کیتا. یہ گل وسدے ویلے دی ہی کجڑے ویلے دی. اپنا لکھیا جاگیر دی ملکیت دی دستاویز دی دے نا کر کے دی دے حوالے کر کے تے پھر فرمایا میں لکھ تا دیتی ہے انشاءاللہ اتھے ونجے نہیں. جتھے چاچا کسے غیر دے ہتھوں لکھیا نام برداشت نہیں کریں دا اتھے 2 واری آپ آئی. میں بسم اللہ کراں جدہ دوجی دفعہ آئی تے ای ٹائم قدرتی دی گرے تے جنازہ ہونے پردے چھ. تیمور شاہ اور اعلان کیتا ہے جو جنازہ پردے چو سی. بانی مجلس میں بارد سے ہے جنازہ پردے چو سی. زندگی دا بیٹا جی سامان غم میں اے ایڈیاں پردے دار ہیں جنہاں دے جنازے ہی پردے چ رہ دیا. میں عرب ہا دفعہ بسم اللہ کرا. میں کروڑا بار بسم اللہ کرا. جتنی دفعہ سنو میں ایڈیاں وڈیاں پردہ دار جنہاں دے جنازے ہی ڈھلی رات لے پردے چ باہر آندے ہیں. اور آج بھی ماما بہنا بیٹیاں جدو جنازہ برآمد ہوئے راج کے مین کرے آئے دے جنازے تے رون علی کوئی نہیں. اور تساں بھی جدہ ماتمی ماتم شروع کرن ٹور نہیں جاونا. 1 منٹ ہی رکو نا دے تھینج کر کے مجھنا دے بیرا 18 جنازے تے کوئی نہیں. اسے ویلے شام آ بیٹھے اماں اے باغ میری ملکیت ہے. اے من چاچے لکھ کے دیتا ہی. اماں میں سے دو جیوار آئیاں. اماں جدہ میں پہلی دفعہ آئی ہم نا تو ان یاد ہے نا میرے نال سنگت اچ میرا ویر آئی. میں اشارے چ لفظ آکھاں اچھی سواری تے سوار آئی. بھائی اگلے 2-4 منٹ ذرا موبائل جیب وچ پاؤ کال بند کر لو. بالکل سامنے نہ بیٹھے ہوندے میں تمہیں کدی تکلیف نہ دیندا. میں علی دی تھی دا قتل پیا پڑھدا. تہاڈی توجہ ویرن نہ ہٹ جائے میرے بدے ہاتھ ویکھنا. میں کروڑ مرتبہ بسم اللہ کراں. ایک ہفتہ بھائی جان پہ پوچھ میں حسین دی امہ دی کریمی نال میں 7 چیلم کربلا کتن. اس دفعہ شام علی بلائے میں چیلم تے شام گیا. بھائی پہ دن کی کیفیت آئی یقین کرو میں پھر جولی چاہنا جی 1 منٹ اضافی ہو ویسی وہ میں تھوڑا پڑھ لے سا. مگر میں ماتمی واسطے دعا پہ کرنا مولا تو جلدی شام لے جاوے. جدو بندہ شام دی مسافرہ دے حرم دے دروازے تے ویندہ ہے نا انج لگتا ہے قبر چون آج بھی پیا دیئے آؤ کوئی تو میرے حسین تے اکبر نو روو. آؤ کوئی تو میری لٹی چادر دا ماتم کرو. مرحبا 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 مرحبا. اللہ تینو شام لے جاوے. میں بسم اللہ کراں. آج بھی دیکھو میں بسم اللہ ایک سطر ہے قبلہ جان. میں 2012 ہونتے میرے براد نو آخانا ہے میرے تے بہن براد ایک وکھرا جی ترس ہے. میں مالک لفظ عطا کریں دن جی میں بھائی جان نو مالک ہر حسین ہر سوالی نو وکھری خیرات دیں دن. اے پاکستان میں پڑھیا ہون بھائی قربان جعفری دی زندگی ہوئے انہوں نوہ لکھ کے پڑھیا ہے. 2012 اکتوبر اچ کربلا مولا بہت وڈا ایک کاروان ہے بابا جی سرکار. تے اسانا بین الحرمین ویندے پہ آسے تے میں ڈٹھا سندھ ایک سیدہ ہی کئی دن تو ساڑھے نال آئی. او بین الحرمین کھلو کے اس انداز ایک دفعہ ویکھے غازی شہنشاہ دا حرم پھر ویکھے بادشاہ حسین دا حرم پھر ماتم کرے.
اساں انہاں دے قریب رک گئے، وہ دو حرماں نو ویدا ہی وت بین الحرمین ویدا ہی تے وت رو کے آدھا ہی درمیان جا تے بوں پئی آئی کہ ہو پوندا تواڈی بہن دی قبر اتھائیں آدھے چویا کدی اکبر دی مکان دے بھی ہے کدی کا اللہ مان اے معیار ہے بھلوالدہ جو میں ہون عبادت کی تینے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا آج بھی بھرا دے ماتمیاں دا تے اپنے زواران دا راہ پئی وے دی علی دی کوئی آوے تے میری لتھی چادر نو روے ہاں بھائی تیاری بالکل بالکل اور قریب کرا اماں تو انہوں یاد ہے نا میرے نال ہی ویر دا نیزہ اچھی سواری اتے ہی حسین دا سر اماں شام سجاون واسطے سنترائے دے ہڑے بہایانے اماں اسے باغے جو درختے جدے نال میرے ویر دا سر لٹکایا اماں میرے گٹھے ویر دی گردن دا خون درخت لگائی جی درخت کسی نہیں کٹیا تا خون ہو سی میرا دلے میں ویر دا خون ویک کے مسافر نو روما فضا گئی تھوڑی دیر بعد واپس آ کے آدھن آلیہ میرے کو نہ پوچھو آؤ تن میں ویر دے خون دا معجزہ بکھاوا میری ہزار زندگی قربان ہوئے بہت مشکل سطر ہے جدے قریب آ گیا ترائے مرتبہ ماتمیوں بابا جی بیان 3 مرتبہ میں غیر سیدانہ کمیاں نوکران دی اولاداں میری زبان نو طاقت نہیں جو میں اوکھیاں 17 تو ان سناواں میں اتنا ہی اشارتاً مرشد دیا درانہ 3 مرتبہ اتنا جگایا ہی بھرا دے قاتلاں بہن بھرا دے دکھاں چ انج اشتراک ہے نا انج بھائی والی ہے عصر حاضر دے زندہ مجتہد دے ناغائے وحید خوراسانی انہاں کو لو کسے پیچھے آئی حسین نو زخم کتنے لگن انہاں کی جتنے قرآن دے حرف ہیں اے دکھاں جو بہن برا انج بھائی والن تو سا بھائی جان ایسے بچے نو چھڑو بیٹا تو بھی سکون نل بے تو سا بھائیہ میں نے ویکھو تے میں ستر دے وہاں دکھاں جو بابا جی انج بھائی والن بھرا دے زخم قرآن دے حرفاں جتنے بہن دے سفران دے میل قرآن دیاں آیتاں جتنے زندگی دے 3 سفران دا 6686 میل سفر بندہ ہے شاباش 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 آفرین مرحبا اجرکم اللہ سفران دی تھکی ہوئی اٹھ نہ سکی جھن دی پئی آئی تے فضا سہارا دیتا آلیہ 3 سہارے 2 امام پتر تے 1 دکھاں دی ماں 3 سہارے نال بی بی جدہ درخت دے قریب آئے اے بزرگ ذاکر قبریں ٹر گئے احسان کر کے مشکل تے دل دکھاون والیاں روایتاں تے ادب دا خلاف پا کے بزرگ پڑ گئے نالیہ قریب تو آ کے ڈٹھے تے درخت دے پتیاں چ خونے وچ مسافر برا دی خوشبو ہے سفید پرندے خون پراں تے لا کے اپنی زبان چا دینا ہائے حسین پرندے پکھی تڑپ تڑپ کے مارویں دین کچھ دیر منظر وے دی رہی وات جائندہ لقب جبل و صبر او دے صبر دے باندھ ٹوٹے تے ہاتھ کربلال ودا کے فرمایا پکھی مردے ویندے نہیں بہن جیندی ودیا یا حسین یا حسین یا حسین جیو پہ بھائی جیو پہ بھائی جیو پہ بھائی حسین پکھی مردے ویندے نہیں بہن جیندی ودیا حسین میں صرف جیندی نہیں میں دوجی دفعہ شام آئیاں 3 وین حسین دسے آنا میں اجا کتنا جی بڑھائے 3 وین آلیہ کی تے ایک درخت نال بیٹھا ہی باغ دا مالی تمیمی قبیلے دا فردہ یہ بغیرت 3 بابا جی توڑا پورا مجمع کاظمی سردار بادشاہ جی شرائی صاحب توڑا پورا مجمع سمجھ ونجے تے ماتم کرے انجی پڑساں انہاں چو ایک نو سمجھ نہ آوے میں انجی پڑساں 3 سال بعد جو مالکہ آئی تعارف دا پتہ لگ گیا جو باغ دی مالکہ آگئی پورے 3 سال دی آمدن ایک گڑڑی چکٹھی کر گئے 3 سال دی آمدن علی وزنی گڑڑی بیٹھی ہوئی علی دی دی دے سارتے چوائی بس اتنا اس ویلے پڑھ سکتا گڑڑی سارتے آئی تے ساہ موک گئے واہ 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 مرحبا جرکم اللہ میں بسم اللہ کرا اے دکھے ہی ماتم نصیب ایڈی وزنی گڑڑی آئی سارتے بابا جی آئی تے ساہ موک گئے چلو تھوڑا دیا اشارہ اہل سنت واسطے کرن سید بیٹھن بابا جی کھول ساں بات بھی نہیں جڑے ساڑھے سنی مہمان یا چھوٹے بچے انہاں واسطے اشارہ چکران جویں 19 رمضان دی صبح کوفہ دی مسجد بابے نو دین سکھاون دا اجر ملے آئی انہیں شام دے باغ دین و باغ دی اجرت مل گئی واہ واہ
واہ واہ مرحبا اجرکم اللہ، مرحبا اجرکم من سیدہ علی دی تھی جان پئی ہن ویلا اے نصیب نال وقت اے ملک پرایا تے سجاد آ بیٹھن سراندی۔ اچھا ایک گل تے دسو، بندہ یتیم کدو سدیندا ہے؟ بندہ کدو آدھے میں یتیم ہاں؟ بھائی پہ آدھے جدو والد دنیا تو ٹور ونجے اس ویلے کھیندا ہے میں یتیم ہاں، پھر حق تے بندا ہی نا۔ علی زین العابدین دا محرم دی ڈھلی پیشی امام حسین دے قاتل دے بعد آدھے میں یتیم ہاں، نے 3 سال نہیں آکھیا میں یتیم ہاں، تے جدا پھپھی دے سا مکن سار جھولی اجبا کے تے عرش ال ہاتھ ودا کے آدھے میرا اللہ آج میں یتیم ہو گیا۔ یا حسین یا حسین یا حسین، مرحبا بھائی مرحبا، آفرین اجرکم اللہ۔ ماتمی میں توڑی اصول دی نماز مزید خلل نہیں بندا، میں بالکل قریب آ گیا۔ ایک سطر اور سنو بس، میں قبلہ اتنا ہی پڑھ سکتا، توڑا نوکر ہاں بابا جی میں اتنا ہی پڑھ سکتا۔ تتہی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا دی قناعت، جنتی طاقت تے زخمی جنازہ، شہید تے معصوم محتاج غسل نہیں ہوندے۔ انہاں دا غسل تواڈی میری تربیت واسطے، توان شریعت غسل دی اہمیت سمجھاون واسطے تفصیل میں زندگی چ پڑھی کدی نہیں، بس اتنا پڑھدا رہنا۔ علامہ وزیر حیدر علی پور گھلواں والے انہاں میرے تو پہلے جنگ ضلع چ پڑھیا ہی تے مجلس ختم ہو گئی، انہاں کیا دیگر غسل شروع ہویا تے رات ڈھل گئی۔ سمجھ گئے ہو وہ جنازہ زخمی ہوئے تا دیر بہوں لگ دی ہے۔ بھائی کیا کہنے ہیں، بلوال میرا سلام ہے تو آڈے سمجھن دو۔ میں بسم اللہ کراں پھر تو سمجھن 2 سوالہ دے جواب دینے تے مجلس ختم۔ غسل دے بعد قبلہ جی جنازے نو کی ضرورت ہے؟ بولو سب بولو، اچھا بولے آئے، دھی امیر دی ہوئے یا غریب دی، جنہاں چھ جنازہ برآمد ہونے انہاں دے حصے دا میں وین کرن لگا۔ 2 اے شریعت اچھ لازم کوئی نہیں، اے شریعت دا حکم نہیں، اے شریفاں دی سونی رسم ہے۔ بہنہ براواں تو 2 چیزاں منگ کے لے دیا، جیندیاں عید مان نال ہوج نال منگ کے لیسن تے مردیاں کفن۔ اچھا بہنہ عید معاف کر دے دیاں، کفن معاف نہیں کر دیاں۔ گار تائیں رونا چاہو تو شاید اس تو بڑا اشارہ مصائب دا میں قبلہ جان کر نہ سکا۔ کیویں بھرا ہوئے نا غریب مزدور تے بہن ہوئے کھرباں پتی گھر دی بہو، عید والے دن انتظار ضرور کر دیے میرا غریب برا من عید دے ونا وے تے مزدور برا امیر بہن نو عید دے ون جاوے تے وکھرا لے ویسی ہاتھ ناپ کے آکسی تو نہ دے میں کولوں وکھیسا میں برا عید دے گیا۔ بہنہ عید معاف کر دیاں، کفن معاف نہیں کر دیاں۔ ہاں اللہ دی کائنات ہکا بہنے زین العابدین دی زخمی کنہ علی بہن جائیں رات روندے برانو آکھیا تو نہ رو میں کفن نہ مگ دی۔ ہاں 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 مرحبا مرحبا مرحبا۔ ایج حق آئی جنازے ترون دا جو ہون روئے ہو۔ اور ایک بھٹی بادشاہ دی صدر میں کیسٹ میں حکیم دی سنبھال کے رکھی ہوئی ہے، ادب دی ذاکری دا کمال سلطان بھٹی بادشاہ جھانگ دی کیسٹ ہے۔ میرا رومن تے دل ہوئے میں کمرے چ وکھرا بے کے رونا، انہاں آکھیا میں مسافر شام دا ذاکرہ میں ہاتھ بدی کھلوتا جیڈی غربت ہوئی جدہ دھی دی ڈولی رخصت کریں قرضہ منگنا پوی دھی نو 2 سونے دے 2 روپے میں تے ٹردی دے سیر تے ہاتھ رکھ کے آکھے میری طرفوں پیکا کفن سمجھ کے پائی واج۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، آفرین مرحبا آفرین مرحبا۔ اے حق ہے جڑا ہونا دا ہویا۔ بھائی جان 15 رجب ڈھلی ہوئی رات، 15 رجب ڈھلی ہوئی رات تے 3 واری فضا ہولے ہولے آکھے سجاد پیکے جے ہو کفان تری جیسا تے مٹی تے بے کے ابا موڑے تو لہا کے اتو سفر دی مٹی چھانڈ کے تے کانڈ پچھوں ودا کے آدھن میں غریباں بان پوسی کفان۔ یا حسین یا حسین یا حسین۔ کفن دے بعد بہت جلدی پیا کردہ اے وہ لفظ ہے بھائی جان
جدے بعد کئی جگہ تے مرشد ایسا ہے جو میں نے مجلس پڑھن دی ضرورت نہیں رہی تے جیڑا بلوال ماحول ہے ضرورت اتھے ہی نراسی وین اس واسطے کرنا ہے جو جنازہ برآمد ہونا ہے ضرورت اتھے بھی نراسی میں 12 سال پڑھدا رہیا جنت چو سونا پلنگ آیا شیعہ میانی ملتان آغا نسیم باس قبلہ تو پہلے میں مجلس پڑھی میں ممبر چھڑیا انہاں میرا ہاتھ نہ پلیا تو انہاں کہ علی رضا آج پڑھے ہی پلنگ وات نہ پڑھے میں کہا گا جی احترامن پڑھیا انہاں کہ بس تیرا احترام نو سلام ہے مگر یا باو جی مہربانی کر سو ٹھیک پہ چل دا ہی بالکل کچھ نہیں آکھنا ان چھڑ دے ہوتے میں انہاں لفظ سناوا میں سیدہ میں حکمن پیادا متا کوئی اہل سنت متا کوئی بچہ غلط فہمی لے کے جاوے جو امیر پیو دی دھی آئی امیر چاچے دی نو آئی جنت دے نوابان دی بہن آئی کوئی قیمتی پلنگ آیا اسی میں سید زامنہ دنیا جتھے پڑھیں انجے پڑھیں کوئی پلنگ نائی 18 بھراوان دی بہن جعفر تیار دی نو علی دی دھی دا جنازہ چان ہستے شام دے جنگل جو سجا 4 لکڑیاں لے آیا 2 انج رکھیاں اتے زخمی جنازہ چھڑ دے وہاں بزرگ تو انہوں پہ آدھے انہوں آنکھ نہ پڑھ چھڑ دے ماں باو جی میں چھڑ دے ماں ممبر بلوال والے نہیں برداشت ہوندہ مصاحب تو چھڑ دے ماں آخری گل دا جواب دے ہوتے چھڑ دا پیا جنازہ چیندے کتنے بندے چرائی صاحب میرے تے احسان کرو میرے وڈے ہو میرے پیو دی جاؤ کتنے بندے جنازہ چیندے 4 مرد تے حکم نہ کوئی مریض ہوئے نہ کوئی زخمی ہوئے اتھے 4 ٹورایان ایک شہید ہو گئی پیچھے 3 بچ گئے 2 بے موسم بڑھڑے ایک موسم دی بڑھڑی جدہ سجاد رو کیا کھے نہ کاؤن چوے سی فضا ہنجو پوچھ گیا دیئے رو نہیں تے اتنا 10 سران دی پیو پتر چالے سو اللہ مان اللہ مان اللہ مان بھائی تیمور شاہ تھوڑی مدد کرے ذرا مائک کھولو گا تو میں ایک وین اوکھا سوکھا کرا مارنا مقصد نہیں بزرگ برداشت نہیں پہ کر دے میں جا رہا بس پھر سراندیوں پیو پترا اوکھا چایا میں پھر پیادا پلنگ وزنی آئی ہونتے باو جی پلنگ پڑی ہے نا پلنگ کیم جی وزنی آئی سراندی پیو پترا اوکھا چایا توڑے ضعیف آئی پچھلے 2 پاوے آپ چاہ کے آدھی مدینے مرے آپے کا کفن ہویا تیرے بھرا تیرا جنازہ چمنا تن مادنال دفان کرنا وقت رو کیا دیئے آج تیرا اکبر ہویا اکبر دا نام آئے سجادہ دن باکر رک جا میں دے حصے دا پتر باوا واہ واہ مرحبا اجرکم اللہ مرحبا اجرکم من سیدہ باگر رک جا میں دے پتر نو ساتھ مارنا ہے دو جہت کربلال ودا گیا دن جلدی آماں جنگلیں چمار گئی ہے اکبر میرے نال جنازہ چوانا لا کوئی نہیں امام دی آواز ہوا کربلا پہنچائیے حسین سنے ہیں جو میری موسنا دے ساہ مک گئے پیرائی ستا بھی آئی نانے دی شکل علا اکبر اکبر دے سینے آلے زخم تے ہاتھ رکھ کے چوم چوم کے کھڑے آدھے نا اٹھی چھوڑ مزار تے شام بجائے میرے نانے دی تصویر ماں مار گئی یا حسین یا حسین یا حسین بس پھر بابا جی اطلاع جامن دی دیر آئی ہر پاس رشتہ دار جمع ہو گئے ایک ایک دا چہرہ کفن چومو سنا امامت ڈٹھا سجادہ دن بابا نانا تے اممہ بھی آگئے نے حسنین تے توڑا اکبر بھی آگئے کہن پہ وے دے ہو کفن ہی رو گیا دیئے اے تا نظر پہ آندین تے میں لب دی پہیاں او کیوں نہیں آیا چھوڑ مات میری امال بنی نندہ لالے یا کہہ نہیں دسیا ہوڑ پردے جنازہ برآمد ہو جائے جی ہوڑ پردے جنازہ برآمد ہو جائے بس رشتہ داران دی قطار چو علی اکم دین دھی دے جنازے تے جو کیا دن سجاد پیچھے ہٹ جاؤ میں دھی تے کوئی سوال کرنا ہے علی جھکے نہ ہولے ہولے ہاتھ سارتے رکھے دھی نو رو رو کے کھلے آدن پوچھنا ہے تیرے وچ تیرا فلک نے بیٹھیا سایا نہیں یا حسین وچ تیرا فلک نے بیٹھیا سایا نہیں میں سکدہ دنیا تو تے میرے لایا نہیں کی میں بولیے نال شرابی ماتم حسین
تیرا